सुभानक अल्लाहुम्मा आखो सुभानक अल्लाहुम्मा व बिहम्दिका ए अल्लाह मैं तो हाथ बद्दी खला दुनिया तू हाथ चाई खला मैं हूं हाथ बद्दी खलोता चौदह तबका दी कायनात को मैं तो हाथ बन छोड़े हूं एक मैं एक आदा सुभानक अल्लाहुम्मा अल्लाह मैं सारी दुनिया च बहुत ध्यान मारे है पर तू कहे जिहा नहीं क्या था नबी भी सुने ते वेखे नवली भी फरिश्ते भी नूरी भी नारी भी हजरी भी जंगली भी रोही भी कोही मोही भी अरशी फरशी भी लैली नहारी भी सारा कुछ मैं वेखिया है ते सारिया नू वेख भाल के उन प्यादा तू कहे जे आई नहीं सुभानक अल्लाहुम्मा पका लाओ सुभानक अल्लाहुम्मा अल्लाह तू शरीका को लुपा के यानी तू कहे जिया नहीं वाबे हम्देका ते कोई तेरे जिया नहीं इस चौदह तबक दी कायनात दे अंदर सारे साडे डिठे भाले होन ते सोने होन न सुनने च कह दे नाल दा तू न वेखने च कह दे नाल दा है तू सुभान अल्लाह तू कहे जिया नहीं वबे हमदे का ते कोई ना कोई नबी तेरे जे आए ना नूरी तेरे जे आए ना वली तेरे जे आए ना को अरशी तेरे जे आए सारे कोलो निखड़ी हुई जात तेरी है मेरे अल्लाह वबे हमद का व तबारक कसमो का ते दुई गल है नबिया दे ना भी मौजूद हैं पीरा पंजा तन्ना दे ना भी मौजूद हैं फकीरा दे ना भी मौजूद हैं सारे नूरिया नारिया दे ना भी चलते पे दुनिया च मगर अल्लाह मैनू तेरी जात दी कसम है बरकत अल्लाह ना है ते एक तेरा है होर किसे दा कोई नहीं अरे तकबीर तबारा कसमो का ईमान नाल दसो जेड़े वेले बंदा अल्लाह नू खला था होना है अल्लाह ता शारग तू भी नेड़े होना है बंदे दे आखिर अल्लाह ही कोई जवाब देवना है के कोई ना हदीस वे चांदा है अल्लाह फरिश्तिया नू सड़ के आदा उरा भाजे आओ आओ वेख लाओ तुसा ता हो भी नूर दे बने होए तुहाडे विच ता खावण पीवण दीआं आदतां ते ख्वाहिशां भी कोई नहीं जे तुसा एडे अतीत बनो ता तुहाडा कोई कमाल नहीं कमाल ता इन्ना दा है जेड़ा धीआं पुत्रां नू छोड़ के खावण पीवण नू छोड़ के दुनिया दीआं याशियां नू छोड़ के ते हिक्के मेरे नाल प्यार दीआं गल्लां खला करेंदा है इस वास्ते सुन लो मैनू इतना प्यार अरश नाल भी नहीं जितना इस मुसल्ली नाल प्यार है सुभानक अल्लाहुम्मा व बिहम्दिका व तबारका स्मुका अल्लाह एक तेरे नाए च बरकत होर कहे नबी वली फरिश्ते नूरी नारी दे नाच नहीं इस मौका ते हिक्के दे नाए च बरकत उजड़िया वस्तियां ते तेरा ना पाए वंजे उजड़िया घर ते जे तेरा ना सच्चे दिल नाल पाए वंजे अल्लाह कदे बर्बाद रकबियां ते तेरा ना पाए वंजे कदे बर्बाद रह सकदे कोई नहीं तेरा ना अगर सच्चे दिल नाल कौम दा कोई चूड़ा चमार भी चलवे कोई मुसली चलवे कोई खान मार मोची पावली चलवे तू साता दे अटवट कदे नहीं कटे अल्लाह तू आप आख्या है सामे अल्लाह लेमन हमेदा जेड़ा बंदा ही मेरी तारीफ च करे मैं उनु जी जी करके कबूल कर लेना अल्लाह अल्लाह व तखीरी अदा व ताला जद्दो का जितनिया बरकता तेरे हाथ वेचन मेरा अल्लाह उतना ही तेरी बजुर्गी बहु उच्ची है ताला
جدو کان اتنے بزرگی تیری بلندے نبیاں دیاں بزرگیاں وی تلے ولیاں دیاں وی تلے غوثاں قطبہ دیاں وی تلے نوریاں دی وی تلے ساریاں بزرگیاں تلے کھلوتیاں ہاتھ بن کے کوئی سجدہ کر کے کوئی رکوع کر کے چوٹی دا جڑا بزرگے اوہی ہاتھ جوڑ کے رو رو کے تیرے کولو منگ رہا ہے پر تیری بزرگی نو ہاتھ پاون والا جمع آئی کوئی نہیں تالا جدو کا تیری جد تے بزرگی ہو جائیے جو محمد پاک ساری رات عبادت کریں دا ہے کر کر کے پیر سوج وائن دن تے وات پھٹ وائن دن نبی کریں دے جلے پچھلی رات ہوں دیو سلے رو کے آدھا ہے اللہ آجی میں تیریاں تعریفہ کرن دا حق ہائی میں محمد انج نہیں کر سگیا جنہیں تیری عبادت کرن دا حق اللہ او میں تھک گیا میرے پیر تا سوجتے ترٹ گئن پر تیری عبادت دا حق ادا نہیں ہو سگیا لا نو سی سنا ان علیکا انتا کما اس نیتا لا نفسک لا یل فوزل جد من کل جد کوئی جد ہو جائی نہیں جڑی تیری بزرگی نو ہاتھ چپائے جے کسے نو پکڑ دے وے تا کوئی بزرگ چھڑا ون دی طاقت نہیں رکھدا تے ایک کھلا دا خدا سائیں جے پکڑے چھڑا وے محمد محمد دے پکڑے چھڑا کوئی نہیں سکدا اللہ فرما دا لکھ لانا تیو بے ایمانا تو میری بزرگی دا قدر بھی نہیں کیتا میری بزرگی تا میرا محمد ہی منی کھلوتا تے آدھا تالا جدو کا اللہ تیری بزرگی دا اوڑا بننا حد بھی کوئی نہیں اتھو توڑی جدا کسے دا ہاتھ بھی نہیں پہنچ سکدا اتھو توڑی کسے دی اکھ نہیں پہنچ سکدی لا تو درے کو لبسار وہو یدرے کو لبسار وہو اللطیف الخبیر یہ برکت ہے تک اندے نام وچ اللہ اللہ نبی علیہ السلام کول صحابی آ گیا محمد رسول اللہ دا آدھا یا رسول اللہ انا بھی قد ماتا میرا باپ مر گیا ہے عبداللہ دے نام ہا تے چھ میریاں بہنن ستواں میں انہاں دا پھرا وا 48 کروڑ دا قرضہ میرے سر تے تے جیداد بھی کوئی نہیں کھجیاں مولو چھ ہن جڑیاں میرا ابا چھوڑ کے گیا ہے ہن قرضے لون والے آ وے سن میری بھینا تے میرا وجود اگر کوئی ونڈ ونڈ کے لے ونجے تا وی خرچہ پورا نہیں ہوندا ہن میں کی کراں یا رسول اللہ نبی کرے فرمانے تالا جد ربنا متخذ صاحبۃ ولا ولدا تبارک قسمہ تعالی جدہ گھبراندا کیوں اے او جابر اے ساڈی ڈور ہاتھ اس دی ذات دے دے جے دے ہاتھ وچ برکتاں دے بمبے لگے ہوئے نو اچھا یا رسول اللہ او دی بزرگی تبہوں اچھی اے تے ہن کے پتا اس نو منظور کے تے کے نہیں اللہ دے رسول فرمایا جیڑیاں کھجیاں وی ہیں صبح سویرے ون کے جھوڑ کے ڈنگ ڈوکے وکھرے چ رکھے رتب پنڈ وکھری رکھے یابس سوکی وکھری رکھے تے ساوے وکھرے رکھے میں جڑ لے آواں اس ویلے سارے نو رلا کے پر شرط ہے کہ قرضائی جتنے ہیں قرضے لین والے انہاں سارے نو سڈ مارے انہاں دے سامنے وتر لئی سائیں کھلو کے یا رسول اللہ سارا قرضہ کیویں پورا ہو سی اوڑے کے چھ کھجیاں ایک من ہو وے سی کھجوراں دا پنج من ہو وے سن اوڑے کے 10 من ہو ون 100 من وی ہو ونے تا وی 48 کروڑ دا قرضہ ہے نبی کریم فرماندے نے یار جیندے آسرے تے اسا آونا ہے اس نو پرواہ کائی نہیں تو جیویں میں آکھاں اونے کیتے ونجو ساتھی صحابی نے اونے طرح جوڑیا ہے سڈیا سارے قرض خانوں آ گئے
ایک بینو آدھنے یار ویکھو انہاں دا تماشا کرزہ ہی ویکھو تے اگو مالی صحابی بھی روندہ ہے نبی کریم ویتن مہر دی اکھی ویکھے آدھنے یار روندہ کیوں ہیں اکھے یا رسول اللہ بھنڈی تو رونا تے ڈرنا کیوں اے لوگ مخالف کئی مشرک بھی ہیں تے کئی منافق کافر بھی ہیں اے اکسن ویکھ لاؤ جی جے میاں سردار کملے ہیں تے جے نہ دے نوکر کملے ہیں کرزہ بھی ویکھو تے کھجیاں ہی ویکھو اللہ کریم دا پیغمبر دا یار اساں دو در ویکھنا نیتری ہے تے انہوں نظر کوئی نہیں آونا بہرحال جڑے ویلے کٹھے ہو گئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا پچھا ویکھے نہ پیا میں ٹونڈی چڑھیندا ساں جڑے او ٹونڈی چڑھے ہویا چوٹی تو جڑے دانے ڈھین پہلو ٹوپچ او گھتنے تے ونج ٹوپا وت گھمکا گھمکا کے دتی ہاں تے پچھا نہ ویکھے انج ہونگر دتی ہاں اپنے بھانڈے لایا ون پچھا تو نہ پیا ویکھے آپ پڑھدا بیٹھا اللہ دا پیغمبر تبار قسم رب کا ذل جلال ول کرام اونا تہ ایک تیرے وچ برکت ہور کہندا نا لویے اللہ تے برکتاں اوندیاں اوتھے جتھے لوڑاں دی تھوڑ پے ونجے اٹھائی ہوندیاں جتھے اگے کائشا نہ مادی سمادی ہوے اوتھے برکت دی ضرورت برکت اوتھے ہوندی ہے جتھے اگے کائشا نہ پئی ہوے او جویں بکری نبی ہجرت والے موقع تے جدا نبی کریم صدیق اکبر نو آکھیا ہے اگو حسنیک معلوم ہوندی کو پانی منگیا ابو بکر صدیق گیا تے اس ون کے ڈٹھا تے اک بڈھڑ بیٹھی ہے چھوٹی چرکھا بیٹھی کتیندی ہے تے پوڑی نے لے ویندی اتا چھک کے تے رو روئی نال بیٹھی کریندی ہے تے ہنجو دے ہاری پروئی بیٹھی ہے بہرحال قصہ کوتا اے ہے ختم کریے گل نو جلدی لذتے پا وی ہو تو گل میں لمبی انج نہ چا کر بہرحال اس مائی نو ابو بکر صدیق آخیا بھائی میرے نال دا جڑا ساتھی ہے نا وہ آدھا یا بکری دے چاہے پانی کوئی نہیں دھوتی کوئی نہیں یہ جڑی اوتری نکھتری بکری کھلیے نا ہے یہ کہنا دی ماری ہوئی یہ سن دے چاہے مڑ سگمی تینوں ہٹا دی تھا اس آخیا بچڑا کملے ہو آئے ماہ تبلت ومن تاجت ومن تزبت یہ چھوٹی جی پٹھوری آئی میں پالن لگیاں منک دی اے کھاندی کھاندی رج دی رہی پیرا ماری مگر آج تھوڑی نئے دے نیڑے نارا آیا ہے نئے دیاں تھنیاں نئے گبھن ہوئی ہے یہ دیتا بڑھو تھانی نال کے نہیں تھی یہ نو کرے سو کے کچی کھاؤ ہو ابو بکر صدیق آکھیا او میرے نال دا جڑا ہے نا او آدھا ہے میں لئی آئی چاند منٹا واسطے تے مڑ تینوں ولا کے سگمی دی تھا وگمی وی نہیں تھے دیندے او پوچھن لگی او نال لا تیرا کی ہو جیا بندہ ہے ابو بکر صدیق دے پیراں تلو زمین نکل گئی جے ہن میں نبی دا نام دساں تے متا یہی مکے والے چ ہووے کوئی بلا کس کرنی ہے پٹھی گل میں دا گاٹا پھن کے سٹ دے ورا بندہ مارنا پوسی اس واسطے تے جے کر میں کوڑ مارا تے مڑ ابو بکر صدیق تے نہ ہو یمنا صدیق تے ہو دا جڑا بول کے کوڑ نہیں مار سکدا تے میں جان تے کیویں کوڑ مارا اے کوڑے ہور اندے لانتی جڑے کوڑ ہی مارن تے اپنے آپ نو کو چکھا ہے نہیں صحیح صدیق تے ہوندا ہی ہو جڑا بول کے بھی نہیں کوڑ مار سکدا اس واسطے کمبڑ کھلو گیا مائی اگیرے ہو کیا کیوں تیرا ساتھی ایک ہی ہو جیا کہوں رہی وہ کیا میرا ساتھی جیڑا جناب ابو بکر صدیق کیا جیڑا میرا ساتھی ہے وہ ہی ہو جیا ساتھی ہے تے قابل ہے بھائی جیڑے لے میں تردے ودے ہوں وہاں ہے نا تے جتھو میں بھولنے لگا میں انہوں پھاکتے تے پٹڑی تے چار چھوڑے سدھی لگی گئی نا مکے والے جنگل دے رہے ابو بکر صدیق پہنچ گیا اللہ دے عرشاں تے او سمجھیا اے کو تجربے کار بندہ نال لئی ودا ہے جیڑا اے پیا کریندا تے او میاں کوئی بندہ وا کوئی
کامل ہو سی جڑا انہاں جنگلاں دا واقف راہ دا اونوں اے تا پتہ کوئی نہ آئی کہ بھولن دی گل جڑی صدیق کیتی او اے اللہ دے دین کول بھولن لگیا مینوں پٹڑی تے چاڑ کے اللہ دے پاس ہو لیتا گل بچ گئی سپ ہی مویا تے لاٹھی کوڑ نہ وجیا گل ہی سچی آئی پر مائی دا عقل اوتھے کتھے پہنچے جتھے صدیق دا پہنچے صدیق نو پھیٹا لگیاں کھلیاں محمد دی نبوت دیاں تے ادھو ابو بکر صدیق دا اللہ دے رسول آپ آکھیا اللہ دی قسم ہے میرے اندر اللہ جیڑا کچھ پلٹیا میں سارا صدیق دے اندر پلٹ چھوڑا پیچھا بچا تے میں کاشا نہیں رکھی اچھا خیر جیڑے لے اس مائی ڈٹھا گیرے ہو کے بھئی ایڈے تجربے کار بندہ جو ہے تے نال ودا ہے تے مڑ اوے نو مولویاں فیت چا لیا ہی ہو کے وڑی کے بعد قسمت آئی جے بچ ویندی تے وڑی قسمت آ لی ہوئی توجہ کا توجہ ہے اچھا کمال ہے کہ جڑے لے مائی اگوں کے نجا کے ڈٹھا تے پیچھے ہٹ کے آکھن لگی آکھے اسے نو ترے لگے ہدی تلالا تا کمایا تلالا الکمر لیلۃ البدر یار اے تا انج پیا چمکدا ہے انج تا چودھویں دا چن وی کدا نہیں چمکیا جویں تیرے نال دا ساتھی پیا چمکدا ہے تے میں تینو ویکھ کے اپنا پوتر مویا ہی مینوں بھول گیا ہے تینو اجا ہی تسے لگے ودے نے بڑے افسوس دی گل ہے او بڈھا صدیق اکبر آکھیا اما سادیاں تری تا بڑے دن دیاں لائے چکیاں نی ہن وی پیاس لگی ائی تا اسے چن نو لگی ہے سادیاں پیاساں تا بجھ چکیاں نی بہرحال بکری اس دتی مگر تائی کھڑیاں چا کے پیچھوں ویدھی رہی جو ویکھن دیتا کہ چنگے بلو مودن پتہ نہیں کدائی تتر نو وجن لائے کے کی خبر واقف جو کائی نائی نبی کریم فرمایا سوک اے لیا سوک اے لیا سوک اے لیا جلدی لایا بکری پیچھو برابر وے دی کھلیے تا جو نبی کریم گاؤں کے کھبے اتنالو دا کان پھت لیا تے فرمایا اے دے تلے بائیوائیں تے ٹٹول تھڑیاں جمعیاں بھی ہیں نکے کوئی نہ صدیق اکبر دن یا رسول اللہ نا نشان کوئی نہیں اللہ دا اتھے تا نبی کریم فرما دن چنگا ہاتھ کھبے اتنال کان پکڑی رکھے آئے سجات سیر دوتے بکری دے رکھے دا تبارک اللذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا او برکت والی تیری ذات جے میریاں لوڑاں پوریاں کیتیاں میں یتیم ہم مینو برکت دے کے قرآن علی تے سردار بنا دیتا ہے کائنات دا انہیں بکری نو شودی نو لوڑے تے تھوڑے اے دے تے مڈو تھن وی کئی نہیں اے دے اتے اوہ قرآن پہ پڑھنا جے دے نال برکتاں دتیاں نی اللہ یا کرے دے کھلو تیر پڑھ دین تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا جو صدیق اکبر دا یا رسول اللہ تا تھڑ جم دے ہم دن تے تھڑ وی نہیں تھڑوٹ پے ہم دن کلاوا پیا سجدہ تے بھریندا پیا ہے نبی کریم اشارہ کر کے اجن بڈھے نو کوئی بھانڈا لایا وے تے آپ کھڑے کرن تبارک الذی جعل فی السما تبارک الذی نزل الفرقان او جیند نا اچ برکت اسے نو کھلے سدے دے آئن تے ہاتھ کھلے پھرے دن سجا بکری دے اتے تاکہ پتہ لگے دنیا نو کہ اے بکری نو ضرورت اے محمد نو ضرورت نہیں بکری نو لوڑ پے گئی یعنی تھوڑ پے گئی جیندے تھن وی پلے کوئی نو وینو بکری کنے اکیوے تا جو جڑے ویلے مائی بھج کے لائے آئیے حیران ہو گئی ہاں ہی کے تے ہو کے گیا وہ اس تا پیرہ باری دے تھانی کوئی نان تے گا یہ تا چٹے چ پیان دا کلاوا بالٹی لائے آئی یا چاٹی لائے آئی جلے پھڑی گئی تے بھج دی ودی ہوئے تے چنگیاں ودی چاہے جی میں چھوہر ہوئے وہ بڑھی شوٹی ملومی وہ دے بستے عجیب جے تماشا بڑھ گیا گال کی ہوئے ہین تا یہ بندے ملوم ہوندے انسان ہیں نا کیتا کے وے بکری نا
दुआ फांडा लाया इत्रिया लाया चौथा हत्ता के 18 फांडे भरे गए वत घर गई ते उठू चीख मार के आती माफी बहती मिनल आवानी ओ भले मानसा शाला नित पया में नहीं हो जाए मेहमान असार करे ने आए साडे घर तो हूं बर्तन भी कोई नहीं रहा नबी करी फरमा दिनो सिद्दीका अरसिल्हा छोड़ दे बकरी दे थना नू माई दे फांडे ना मुक दे ता क्यामत तोड़ी कदे थना चू दुध मुकन नाई दे बरकत जो ना कहिंदे विचे बकवास करेंदा वदाए ना अगू दा ते ना को पेछे दा पता अल्लाह फरमांदा है वड्डी तू वड्डी इबादत है के मेरे ना नाल जे तू सियाप वने ते तेरे नाल दा उच्चे बख्त आला दुनिया च कोई नहीं इस वास्ते जे बरकता दी लोड पवे त ना कहिंदा सड़िया कर पछोरा फट ले तवज्जो है भाई ये तो अजीब गल ना मोड़ मोड़ दुश्मन के घर चा वड़दी मेरा ख्याल है उसनु इतवार है जो ये तौहीद आले ने हल्के ने नारे तकबीर अकलीशात तौहीद व सुन्ना अच्छा इंकलाब अलमा खान अहमद सईद खान अच्छा जनाब ये तो गल इंज मुक गई और पीछे हट आओ की दे نبی علیہ السلام آ گئے صحابی نال ودا تے روندا ہی نال ودا ہے نبی کریم تسلیاں دیندے نے یار صبر کر صبر ان اللہ مانا کلے نہیں تریا وہ بھی سڈے نال قرضے لین والے آ گئے نبی کریم نے ہاتھ نال چوٹی تے لایا دوکے تے دانے جیڑا پہلا دانا ڈھائے پوے وہ چاہ کے ٹوپے چ پا کے ول ٹوپا بھر کے اگا دیندا وے ہونگر وی دیندا ہے تے کردا آیا تے کردا آیا ہتا کہ اک ہونگر دتی ہے تے پیچھے قرضے لین والا کوئی نہیں نبی کریم فرمایا ہن 10 جنے جی مکھ گئے جی کوئی ہوندا تے پر ضرور اگا کو برتن کریا ہن اللہ دے پیغمبر فرمایا او 10 ہو جا تیرا ایک کتنیا کھجوراں باقی بچ گئیاں تیری ڈھگی چوں آکھن لگا واللہ اے مانا قسم نو تمرہ تن وعدہ اللہ دی قسم ملوم ہوندا ہے 48 کروڑ دا قرضہ تا مک گیا پر ڈوکا ایک وی کھٹا اس گٹھوری چوں نہیں ملوم ہویا ثابت کر دیتا ہے کہ برکت نہ ہے کہندے دے وچ اے ودا شودا تویزاں دے گھوچے بھرویندا کدے علی ولی دے تھڈ کے نار کے تے کدے کلابے پا کے کدے کچھ کر کے کدے کچھ کر کے کدے کسے دربار تے کدے کسے گھمکول بابے دے پیر دے موتر بن کے پی کے کدے کہے تو پھوکے مروے اللہ فرما دا بے وقوفا بے ہودیا او ظالما بے وقوفا تے جو تینو نال تعلق لگا میں اللہ کریم دے تے میرے نام دی برکت دے ہوندیا تینو ہور دروازے تے ونجن دی ضرورت کیڑی ہے ہاں جڑے لے ویکھے عبادت دا کیڑا مقام ہے نماز دا سارا دین وچ آندا پیا سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک ہن اتنی گلا منن دے بعد خلاصہ کٹدا میرا اللہ امیدان دی جا وی تیرے بغیر ہور کائی کائی نہیں لا الہ غیرک تیرے بغیر ہور کوئی جا نہیں جتھے میں امید لاواں تے او پوری نکل پوے ہر جگہ تے امید دیاں جھولیاں خالی نکل سکدیاں پر ایک تیرا دربار ہے جتھوں کسے دی جھولی خالی نہیں نکل سکدی ایک کھلاتا ہے خواجہ نہ دے گے تو پھر کون دے گا
جھولی تنگ ہو تیری پھیلا دامن تو لیتا جا اکے خاج خجر دے کولوں اگو جواب آیا ہے میٹھے من پکا کے لے گیا ہے کہ ادھے سالا چھل نہ نکلے وج کے دریا گمکا دیتا اے پا کے ہٹیا ہے اجن پچھلی رات نال نہ ہی ہوئی جو جگا اپنا ایک نہ کھلا وہ خاج خجر میٹھے من نہیں کھا لے تے پہلو لگا ہی نہ آدھی جگیا نو ہاں ہاں ایک خان پور کٹورے چ ایک بزرگ آئے وہ فلٹ جی لیا لگا تو اس تویز دتا بھائی اے ونج کے تے شہر دے چوک دے وچ کانا چیر کے وچ ٹوک کے تے شہر دے چوک وچ کھلارو چا وہ کھلار کے ہٹے جی لے پانی آیا پہلو وڑیا اسے تویز لکھن والے دے گھر وچ نا آگا چھوڑو تے ڈبے چ برکتا تے نوستا کہیں دے ہاتھے چے انجے دوئے دے گوانج کے بوٹھی جو بندہ چبی کرے تے یہی یہی کرے کیا نہیں سونی اللہ شکل بنائیے تو تیوائی کہ یہی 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 کھلو کہ غیر اللہ دے گے کرے یہ واچ دنگی کرنی آئی تو اسے مالک دے گے کرنا جڑا جھولی کہیں دے خالی کرے اندہ ہی نہیں تینوں کری ضرورت ہے وانج کے آسے پاسے بکواس کرن دی تا اللہ کریم نے فرمایا کانو لنا عابدین جے کھٹیا وٹیا ہے عبادت نال کھٹیا ہے او بندہ شرطاں دے مطابق جے عبادت کرنی ہے تے میں ایک اللہ دی کر تے عبادت وی انج کر کے عبادت وچ فتور وی نہ آون دیویں جڑے انداز نال بندہ اے عبادت شروع کریندا ہے نماز سماز دی کائی نہیں سواتا لگے رہا لگے لگے رہا ہاں پانچ تو ایک اتنا میں تھو ڈردا جو میں در ویکھدا ہی نہ ادھر تو پوچھدا جو ادھر ویکھیندا کیویں ہن اتنا بے جھجک کے جو ویکھ رہا ہے تے نماز سماز دی پرواہ کر لگا چل بندہ اتنا بے جھجک نہ ہوئے اچھا خیر ہو سکتا ہے میاں تہاڈی ساڈی عاقبت سویر ونجے جو کچھ ملنا ہے اللہ دی عبادت وچ ملنا کلمہ پڑھن دے بعد جے بندہ اللہ دی عبادت وچ پائے فتور تے کرے کمی اللہ دا قرآن گواہ ہے کہ او بندے دا پتر نہیں لکھیندا او لکھیندا اے سور تے خنزیر ہے انسان نہیں لکھیندا تے جیڑا بندہ اللہ دے کاغذاں وچ لکھی ویندا ہے انسان اللہ فرماندا ہے او دی عزت دی میں انج حفاظت کرے نا جی میں اپنے عرش دی حفاظت کرے تے تجربہ کر لے اللہ دے کماں دا تجربہ نہیں کرنا چاہیدا مگر ہڈ ورتی بندہ اگلے نو سنا سکدا ہے اللہ پاک انج حفاظت کریندا ہے اس اللہ دی عبادت کرن والے بندے دی جویں اللہ پاک اپنے عرش دی حفاظت کریندا ہے تے پیارا اللہ پاک دے دربار وچ اللہ دے عرش نال وی زہر ہوندا ہے او بندہ جیڑا اللہ دی عبادت وچ مگن رہ وے تے نماز علی عبادت ہے سی جو اس وچ ساری عبادت کٹیاں ہوندیاں روزے والی عبادت ہی آ گئی کہ نہیں منہ بدھی کھلا کہ نہیں ہاں گل ہی نہیں پیا کٹتا منہ ہی بدھی کھلا ہے روزہ ہی آ گیا کہ نہیں ہاں وجود دا ہی تھائی ہے مگر دماغ اس دا بیت اللہ دے بارو چکر کٹیں دا کھلا ہے کہ نہیں کھلا کٹیں دا ہاں کیوں جو منہ جودا ہی کیتی کھلا ہے اس واسطے مسئلہ ہے جے لے بندہ نمازی نماز نیتے نا تو سا نماز نیتے کھلو تو کدے بیتے ہوں جو ہاں پیچھا بیٹھے رہتے ہاں کدے بیٹھے سجدے والی جگہ تے کیوں بیٹھے ایک وڈی غلطی ہے جڑی مولوی اچھی ہے وتن سے مولوی صاحب نے بیٹھا تھا دسا چا تانوں
نماز جلے نیت تے آدمی کھلو اے تصور دماغ والا انج رکھے جو بیت اللہ میرے سامنے آیا کھلا اللہ اپنے کوٹھے دے وچ آ کے تے مہدر جلال دی نظراں نال ویدھا کھلا آون ونجن تو تا اللہ پا کے اپنے اللہ جلال تے جمال دی نظراں نال ویدھا کھلا ہے او پھر انج کر کے جلے بندہ نماز لیتے کھلو انج کرے میری اکی نظر آدھی پی آدھی پی سن یعنی اتا ویکھے اس تصور نال جو اللہ دے جلال نو ویکھتا پیا تے سجدے توڑی نظر لائے آوے جو میں ایتھوں توڑی کنج سکنا اگا میں نہیں ونج سکتا جیڑے اکا ہی دائیں ویکھے تے انہاں دی نماز ہی کائی نہیں جیڑے اکا منہ پٹی کھڑا تے انہاں دی کائی نہیں اٹھا انج کر کے سامنے ویکھنا ہے جو اللہ تعالی دا جلال بیت اللہ تے ویٹیا کھلا ہے تے میں اُدا ہی پہ وینا تے وقت اپنی نظر نو انج لئی آیا تلے سجدے لے جا تے او کیوں پر میں ایتھوں تھوڑی وانج سکنا اگا میں ایتھوں نہیں وانج سکی ہن تانوں یہ مسئلہ آج پہلے جانے پتہ پہ لگدا ہے ہے نا اگلی خدا معاف کرے سی حالا ساریاں عبادتاں کٹھیاں پئی ہوندیاں نماز وچ طواف ہی وچ پہ آندا ہے اے اکھی طواف نہیں کھڑیا کریندیاں کدے اُتے پئی ویندے کدے تلے پئی روزے والی عبادت ہی آندی پئی حج والی آ گئی تے زکات والی آ گئی کیویں اللہ دے پاک رسول آپ فرمایا جیڑا بندہ اپنے دل چ خالص اللہ دا ذکر پیدا کریندا انجے سمجھو اپنے وجود دی زکات ادا کیتی کلا کہے عبادت چ یہ عبادت جمع نہیں ہوندیاں ایک عبادت ہی ہے نماز علی ہے جے بندہ کلمے پڑھن دے بعد اے دے وچ جڑے نقطے تے شرطن تے اس تو پہلے جے انہاں تے عمل کر کے چھڑی نماز دی پابندی چ کرے انجے سمجھے میں محمد پاک دی 23 سال دی شریعت تے عمل کر چھوڑے تے برکات اتنے جڑے ویلے بندہ نماز نیت کے کریندا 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 تے رکوع تے ٹھاندا ہے نا اس لیے اللہ دے پاک رسول کیا دین قال اللہ لنبیہ اللہ اپنے نبی نو آتھا میرا پیغمبر اے جڑا بندہ رکوع وچ گیا کھلا ہے ہن اے نہیں اٹھیندا جے تھوڑی میں نو نہ آکھاں جو ہن سر اٹھا کیے کریے اللہ پاکا تو طریقہ دسا اللہ فرماندا ہے ہن اس نو ایک لفظ چ دسنے آئے جیڑا لفظ منہ چوں آتھا ہی آوے تے اٹھیندا ہی آوے انج سمجھے سائے جو میں اللہ تے میرے رسول رل کے لفظ آکھیا رکوع وچ کلا اللہ فرماندا ہے آخ اپنے ساتھی نو آ کے سمے اللہ من حمدا کوئی قوم ہے کوئی ذات دا بندہ ہے کوئی پاک دا بندہ ہے جہڑے وی اللہ دیاں تعریفاں کھلو کے کیتیاں چا قیام کر کے اللہ کریم فرماندا سمے اللہ لمن حمدا میں دے کپڑیاں دیر نہیں ویکھیا ایدے جسے دیر نہیں ویکھیا ایدی غات تے ذات پات تے خاندان دیر نہیں ویکھیا میں دی زبان دی لکنت دیر نہیں ویکھیا میں دے علم دیر نہیں ویکھیا میں دے رنگ روپ دیر نہیں ویکھیا بالکل توے دا پچھلا پاسا ہے بھاویں گھوک مک نیری راہ تے بھاویں بلال طرح کالا ہے اللہ فرماندا ساڈیاں نظراں دے دل تے رہ گئیاں جڑے دل دے اندر میں اللہ دا جلال موجود رہ گیا ہے تے جیویں کھلو کے نمر جھونا ہو کے ادھریا سبحان اللہ ما کلو شروع کر کے اے آ کے اخری تھک کے ڈھائے پیا رکوع دے اندر ہن میں آکھنا اتو یار بس کر میں اللہ قبول کر لئیے چلو مینوں اتوار اس نمازی دے اتے میرا پیغمبر اپنی زبان نال چیا کہ سمے اللہ لمن حمدا انج سمجھے جو میں اللہ پیا دا یار قبول ہی جو کچھ بھی کرندا پیا اچھا اللہ پاکا تے قبول دا لفظ تا ویا جے تو آکھیا رکوع وچ بندہ سر اٹھائے تے کیا کہ تقبل اللہ لمن حمدا قبول کرے
اللہ اس دی جڑا حمد اللہ دا بیان کر رہا ہے تے سامے اللہ کیوں سکھایا ہے اللہ کریم فرماندا ہے دے وچ مسئلہ ہور سکھاونا تاکہ نماز دی ہتھ چا کے تو وڈیا وڈیا مشرکاں دا گاٹا لا کے لگاواں کیویں اگوں سجدہ آیا کھلوتا تے سجدے دے اندر بندہ اتنا نیڑے ہوندا ہے اللہ دے کہ اتنا فرشتہ بھی نیڑے نہیں اللہ دے جا سکدا اللہ بندے دی شاہ رگ دے نیڑے ہوندا ہے تے بندہ جے لے سجدہ چ کریندا اللہ فرماندا ہے اے وی میرے بہو نیڑے آ گیا ہے جدا نیڑے نیڑے آ ہن دل دیاں سنا میں دیواس پجا اقرب ما یکون اللبد و یکون ساجدا للہ اللہ دے رسول فرمو اللہ کریم فرماندے بندہ سجدے چ سر سٹے تے منگے پیچھے تے دے میں پہلے دے نا اسنو مگدا نہ تھکے لیندے کدے نہیں تھکنا ہن اگوں آیا کھلا سجدہ تے سجدے دا قانون اے بندہ سجدے چ جو کچھ منگے میں دے دینا سجدے چ جو کچھ منگے میں دے دینا اس وقت میں انہوں آکھے آکھ سامے اللہ تاکہ پتہ لگ ونجے ایک گواہی بھی دے کے آوے کوئی قبرہ والا نہیں سندا کوئی نبی ولی نہیں سندا کوئی پیر فقیر نہیں سندا سندا ہے تا کون ہے سامے اللہ سنن والا کون ہے اے جے تڑی شرک دی رگ کٹ کے نہ آوے او تڑی میں سجدہ ہی نہیں قبول کریں دا کیوں جو سجدے دے اندر بندہ مگدا ونجے تے میں دیندا وینا اس واسطے اللہ کریم نے ایک جملہ رکھیا ہے نماز دے اندر تے بندے نو دو چھوڑیا تے کچھ چھوڑیا اس واسطے جے نماز مکدی تے اللہ دا ہن تو آکھ السلام علیکم بولو السلام علیکم اپن اتے آپ سلام چدے کیوں میں ہن تیرے اتے اعتبار آ گیا ہے جڑے لگ کے لگڑے نی نماز سارے لگ آیا ہے جڑے جملے میں بلواونے آن بول آیا ہے ہن تو میرا تے میں تیرا ہن تو آکھ چھوڑ السلام علیکم ورحمت اللہ اٹھیو نماز پڑھا نماز دا وقت ہو گیا آخر دعوانا الحمدللہ رب العالمین وہ کوئی دعوت شاوت ہی پکائی ہوئی ہے وہ کھا کے وجہ دی امامت اللہ سلام شریعت رکھیا ہی تھا ہی جو اس تو جدا ہو گیا تھے ہو اس تو جدا اس واسطے ہوں وہ اپنے واسطے دعا مگسی مکت دی اپنے واسطے انتظار نہ کریں پہلے انتظار اس واسطے اللہ تعالی نے نہیں رکھی ہر کہیں دیئے ضرورتاں وکھریاں وکھریاں امام ایک بندہ سارے دا ٹھیکہ تے نہیں چاہیے کھڑا جو کھڑا ہوتا ہے کہ اللہ بھائی قران دی قران دی قران دی قران دی قران دی قران دی نوک کے پتر دی ضرورت ہے یہ ان لسٹ بڑی کھڑی ہو رہا تے میرے خیال ایک نماز لگی ہے بندے لگی ہے تے دو نماز دا وقت کرا ہو ہر اپنی ضرورتاں واسطے ہر کوئی اپ لوکاں دے ہر دا خدا ہے اس واسطے انتظار نہیں کرنی بغیر انتظار کے جو دعا کرے جو مطالبہ ہے اللہ کے سامنے اللہ نے جو وعدہ کر دیتا ہے بندہ جو نیک نیتیاں لے کے منگتا ہے وہ اجر تو پورا مانگ لے رہے ہوتا تو میں قبول کر دیتا اس لیے آپ کو لازمی ہے دکھتا ہے کہ دعا کیتے تو بغیر نماز تو اٹھ کے جاؤ دعا یہ ہے دعا دیکھیے شکل اختیار کرو ان ہاتھوں کا تو مت لاؤ اب تیاری شکل کے بنا مت لاؤ یہی منگل کھڑے کر رہا ہوں دو منگلی نہ ہونا دیکھ سکتا ہوں ایک صحابی جتنا اللہ کو دعا بیٹھا بنتا ہے تو ہم نے ارشد اللہ ہے نبی پاک فرمایا او ایک کو تو دو دو تو ایک کا یہ انگل کھڑی کر کے دعا مگتا رہتا ہے ٹھیک ہے اچھا یار کی شکل کے منگو سجدے پائے کے منگو کیے منگو بہرحال کچھ نہ کچھ دعا مگری ضرور ہے فرض نماز کے بعد ورنہ فرض نماز ہی باقی نہیں ہے سمجھ آ گئی